اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والذی جعل لکم الارض ذلولا فامشوا فی مناکبها وکلوا من رزقہ والیہ النشور آمنتم من فی السماء ان یخسف بکم الارض فاذا ہی تمور ام آمنتم من فی السماء ان یرسل علیکم حاسبا فستعلمون کیف نذیر وَلَقَدْ كَذَّبَ الَّذِينَ مِن قَبْلِهِمْ فَكَيْفَ كَانَ نَكِيرٌ۔ اللہ سنگھ پاک کلام قرآن مجید سورہ الملک قرآن مجید 67 نمبر سورت اندھی 15 نمبر آیت کریمہ آج دا درس آغاز کریں دے پہ اللہ سونا پہ آدھے والذی او ذات یعنی اللہ دی ذات او ہے جعل لکم الارض جنہیں توڑے واتے زمین بنائیے ذلولن اگو توڑے تابع کر دیتے تو زمین دے جڑے اسے جڑے ٹوٹے ٹور دے ودے وے بج دے ودے وے کام کریں دے ودے وے حل چلیں دے ودے وے یعنی مکان بنے دے ودے وے زمین دے ہوتے جڑا کام کریں دے پہ وے تو امن امان دے نال کریں دے پہ وے زمین کو توڑے واتے گہوارہ بنا دیتے اور تو سائیں دے سینے دے ہوتے ٹور دے پھر دے ودے وے وَكُلُوا مِن رِزْقِهِ اندے چو جڑا رزق نکلدا پہ وہ کھاندے پہ زمین دے چو تا اگدی پئی ہر شے تے زمین دے وچوں تھیندی پئی اے فصلاں اے غلے اے زمین دے وچوں نکلن والے سبزیاں اے فروٹ اے جڑی بوٹیاں تائیں اے سب کچھ زمین دے وچوں نکلدا پہ اللہ او ذات جنے تواڈے واسطے این زمین کو ٹھکانہ بنا دیتے محفوظ ٹھکانہ بنا دیتے تساں ایندے سینے دے تے ٹردے پھردے ودے وے اور ایندے نکلن والا رزق وکلو او تساں کھاندے پے وے و الیہ النشور این تساں مرنا ہی ہوں اللہ کولے جڑے اللہ نے اے زمین بنائی جڑے اللہ نے تو اگو اے رزق دیتے جڑے اللہ نے تو اگو اے سہولت دیتی ہے ہوں اللہ کو تساں لوٹ کے ورنے اور انہیں تمہارے کو پوچھنے کہ تو اگو جو اے سہولتاں دیتے ہیں ول تساں کیتا کیا تساں اللہ دی فرما برداری کیتی یا تساں نافرمانی تے لگ بدیا اللہ نے جو تو اگو ملکہ دیتے تو اگو ذہن دیتے تو اگو صلاحیت دیتی ہے تو اگو سوچ دیتی ہے تو اگو ارادہ دیتے تو اگو اختیار دیتے تو یہ سوچیں دے نہ ہوئے کہ زمین کو توڑے واسطے کیمیں انہیں تابع فرمان کر دیتے جتنا ٹور دے ودے وے جتنا حل چلائی کھڑے وے جتنا جڑا ہے ویندے پہ وے آندے پہ وے راندے پہ وے باندے پہ وے سمدے پہ وے زمین توڑے تابع تے این زمین کوئی تابع بنائے بل این زمین دے وچوں توڑے واسطے رزقی کٹے این دے چوں پھل فروٹ نکلتے پہ این دے سبزیاں نکلتے پہ این دے غلے نکلتے پہ این دے وچوں جڑی بوٹیاں نکلتے ہر شے این زمین دے وچوں نکلتے پہ و الیہ النشور اے سمجھو کہ جڑے اللہ نے تو کو اے مڈی دتی ہے ہوں اللہ دے کولو تساں ایک باری دوبارہ وانتے کھڑنے اور انہیں پوچھنے کہ تو کو جو یہ چیزاں دیتے ہیں تساں انہاں دے نال ساڈے احکامات دے مطابق زندگی گزاری ہے یا ان دے اوتے نافرمانی دے جھنڈے گاڑی کھڑے آوے دیکھو یہ تو ایک اصول ہے جڑا بندہ کوئی شے دیندے اگو یہ حق ہی ہوندے کہ وہ پوچھے یار تے میری اڈیتی ہوئی شے کو کیتا کیا ایک بندہ تواڈے اوتے احسان کریں دے نعمتاں دین دے شیاں دین دے دیندا راندے اخیر وہ پوچھ دے ایک نہیں کہ یار میں جو تے کو ایڈا بھرے تے ایڈا دیتے تے کیتا کیا تے والے لوگوں کو تو آگو دیکھو سنگے میں کو تنگ کریں دے اور لوگ آگ سے نہ ہوئے مرے ساری زندگی انہیں بھریا نہیں انہیں تے کو دیتا نہیں جڑا دین دے والو حساب کی نہ آگ نہیں رکھدا ساری زندگی تے کو اللہ نے نعمتاں دیتے ہیں ساری زندگی تے کو حیاتی دیتی ہے نعمتاں دا کوئی گنا نے یا ہوا جڑی اسا سا گھندے پہ ہیں نا این سمی نعمت ہی کوئی نہیں جنہ کوئی مولی کوئی نہیں جتا مان تو سا گھندا پہ سا آندہ پہ سا ویندہ پہ ہوا موجود ہے اے پانی یہ پیا تھوڑا جہاں کھٹو تلے زمین دے ایڈا وڈا ٹینک اللہ نے بنا دیتے پانی دا ترے دی پانی نہ ملے جیندہ نہیں رہ سکتا یعنی اللہ نے پانی بنا دیتے اللہ نے وال غلے بنا دیتے ہیں اللہ سیاں نے تیرے رزق دے واسطے تیرے ٹیسٹ دے واسطے مختلف چیزاں بنا دیتے ہیں تیری زبان دے وچ انہیں ٹیسٹ رکھ دیتے ہر شاید اپنا ذائقہ ہے جڑا تو محسوس ہی کرے نے نہیں اور تے کو پتہ ہی کوئی نہیں
کہ جڑا ہے نا زبان دے کیڑے حصے کھٹا پہ لگ دے کیڑے میٹھا پہ لگ دے کنے کوڑا پہ لگ دے اور زبان دو تولے دا گوشت ہو سی ایک بوٹی ہے ہوں بوٹی دے وچ کھٹے دا ذائقہ ہی رکھ دیتے میٹھے دا ہی رکھ دیتے سب جڑے ہوں زبان دے وچ چکھ دے پے تے اللہ نے نہیں کیتا تھا کہ نہیں کیتے اللہ نے تیرے واسطے نعمتاں ہی پیدا کیتے اور انہاں نعمتاں کو انجوائے کرن دی تیری صلاحیت ہی بنا دیتی ہے تو وہ اگر یہ سارے شیئں تیرے کو کھسنا چاہے وہ نہیں کھا سکتا انہیں جو یہ نعمتاں دیتے ہیں جڑے تو گیڑی نہیں وے سکتا تو وال انہاں نعمتاں دا اگر وہ حساب منگ دے تو وہ آکے اور این حساب دے منگن دے واسطے اللہ سے یعنی ایک ڈیم مقرر کی تو ہے یہ نہیں کہ ہتھے ویلے وہ جڑا ہے پکڑی کھڑا ہوئے نا وہ دربار الہی وہ سجسی ہر بندہ اتنا پیشتی تھی ہر بندے دے اعمال نامے ہی نال ہو سن اور او فرشتے پکڑ کے اللہ دے دربار جدی کھڑے ہو سن ایک فرشتہ آکسی اللہ تے میرے سپورٹ کیتا ہی کو جو ایک حشر آلی قیامت آلی میرے کو پیش کر بیا فرشتہ دفتر چاہی کھڑا ہو سی کاپیاں کہ اے اندے لکھے ہوئے ان پہ انعام اعمال اے ہی پیش بھی تے ہوں اتھا کے کیویں بندہ مو کر سکسی تے کیویں جڑا ہے آئیں بائیں شائیں کر سکسی جڑے ویلے اللہ آپ دے دائی بیٹے وہ آپ کو ہی پتہ ہے ریکارڈ تا الگ فرشتے نے بنا رکھے اللہ آپ ہی دے دا رہے گے اللہ سیاں جڑا ہے وہ تو توارے جرائم جڑے کریں دے وے وہ کوئی دے دا پہ جڑے نیکیاں تو کریں دے وے وہی تو آپ دے دا پہ ہر کم وہ توارا دے دا پہ آبزرو کریں دا پہ اور وہ جڑا ہے نا اتھا کر تو کہیں وکیل گن کر سو تو کہیں دلیلاں گن کر سو تو کہیں اپیل ہو سی اتھا کر جیلے جج نے اپنے آنکھ نال تو آگو جرم کریں دا دے گدے والو آکسی نا تو میرے اگو کہیں دلیلاں تے وکیلاں کی دی گڑیں نہیں میں تو تے کو جرم کریں دا آپ ڈٹھے وہ تو اللہ ہے وہ تو جڑا ہے سننا نالا ہی ہے تے دیکھنا نالا ہی ہے تے جانا نالا ہی ہے تے وہ سب خبر ہی ہے تے سب پتہ ہی ہے وہ تو سندا ہی ہے تے دیدا ہی ہے سمیع بھی ہے بصیر بھی ہے علیم بھی ہے وہ خبیر بھی ہے وہ کبیر بھی ہے تے علا کل شیء قدیر بھی ہے وہ تو قدرت دا مالک ہے وہ تو سب کچھ کر سکدے جن تو آکو ہی زمین دے اتے ٹھہراؤ دا موقع دیتے وہ جڑا ہے نا ہوں دی مرضی دے نال تو ہی زمین تے ٹوٹ دے پھر دے ودے وے اور ہی زمین دے وچوں نکلے ہوئے رزق کو تو استعمال کریں دے ودے وے ایویں اے نال جان رکھو کہ یہ سب کچھ جڑا کچھ اللہ نے دیتے ان دے بارے دے وچ اساں ایک دی ان دے اگوں حاضر تھیمنے ہوں دے اگوں حاضر تھی کہ اساں اپنا احتساب سارا تھیندا پیا اسی اتھا جواب دینا پوسی تے وہ ہے ہی ضروری سمجھ چ آمن والی گل ہے تساں دنیا دے وچ کہیں کوں کما کو سزا ہی نہیں دے سکتے جزا ہی نہیں دے سکتے انہیں واسطے ایک بے جہان دا عمر ضروری ہے ایک بندے نے جو مثلا 10 قتل کر دیتے تسا پکڑ کے وہ پھانسی چڑھا دیں دے وہ تو ایک قتل دے بدلے اندر کو تسا بدلا گھن کی سزا دے دیتے باقی 9 قتل اندر جڑا ہے ایک حساب کون دے سی ایویں جڑا ہے ایک بندے نے بڑا ہسپتال بنا دیتے وہ تو مار کھپ گیا ہوں ہسپتال دے وچوں سینکڑے ہزاراں مریض جڑے آندے پن شفا یاب تھیندے پن ان دی نیکی کا چالو ہے تو ہن این نیکی دا اجر کو کوئی دے سکدے وے یہ تو آپ مر گیا وڈی تو لقب دیندے کڑے ہو تو ٹائٹل دیندے کڑے ہو تو نہیں اے ان دی کوئی صحیح جزا تا کوئی نہیں تو جزا تے سزا دے واسطے ایک بے جہان دا ہون ضروری ہے جتھا کہ موت نہ ہوے جتھا کہ ابدی زندگی ہوے تے اتھا گر ابدی زندگی ہے پئی اتھوں دنیا دے ادراکات بین محسوسات بین اتھا گر بیماری کوئی نہ ہو سی اتھا گر صحت ہو سی اتھا گر موت کوئی نہ ہو سی اتھا زندگانی ہو سی اتھا گر ہمیشہ دی زندگانی ہو سی پاویں جہنم وچ ونجو تا ہمیشہ راسو جنت وچ ویسو تا ہمیشہ راسو تے وال جہنم دے وچ عذاب دھر عذاب تے اوہی لمبا تے کوئی ختم تھیمن دی امید ہی کوئی نہیں تے جنت دے راحتاں وہی لمبے اور جنت دے راحتاں لذتاں آرام وہ بھی کھسیجن دے کوئی امکان کوئی نہیں سب کچھ تو یہ ہوندے کہ ایک انعام ملے اور یار آج ہے تے کل سارے کل کھسیج ویسی لیکن اتھا کھسیسی کوئی نہ او دنیا بھائیو سی اے دنیا بھائیو سی وَإِلَيْهِ النُّشُورُ تو آپ اتھا کر بڑھنا پوسی آمنتم من فی السماء جڑا اللہ ہے پیا سمان دے وچ من فی السماء آمنتم تسوں دو بے خوف سے کھڑے وے ان یخسف بکم الارض ہی زمین کو ذرا ہلاوے دے وچا پکڑ کے جھوٹے دے وچا ذرا ہی میں جھولے کھامن کھاڑ ونجے
فَإِذَا هِيَ تَمُورُ تے اون ویلے وال کیا تھی سی جڑے ویلے زمین جھولے کھاندی پئی ہو سی. اوے اللہ سیاں نے تو ایویں ڈو جھوٹے ہی ڈیونے نہ انہیں نا ساری زمین اللہ کڑ وے سی. ہوں میں کو یہ دس جے کرے زمین ہلتی پئی ہوئے تو میں اتنے ٹوٹ سکتے ہیں بہ سکتے ہیں کھڑ سکتے ہیں سمجھ سکتے ہیں. وہ اللہ سونے نے این زمین کو این طرح نال بنائے یہ ہلے چلے نہ کھڑی تاکہ بندے ان اتنے آرام دے نال زندگی گزار سکن. تے جیکر زمین ہلیا کھڑی زمین ہے تو ہوں دی یہ ہلیا کھڑی یہ جھوٹے کھاویا کھڑی جھولے کھاویا کھڑی دیکھ اللہ نے کیویں قابو کر کھڑا ہے. جڑی شے ہلدی پئی ہوئے تو کو پکو کرنا ہوئے تو کو میخا ٹھوک دینن کو کل ٹھوک دینن. اللہ سیاں نے زمین دے اتنے ایڈے وڈے وڈے پہاڑ ٹھوک کھڑا ہے نہیں اے اللہ سیاں نے میخا ہے نہیں بھئی زمین ہلے نہ پئی. اللہ کو تھوڑی چاہے اللہ نے میخا ٹھوک کے زمین کو قائم کر کھڑا ہے. اے اللہ ہے جن زمین کو ہموار کر دیتے تے آسمان کو استوار کر دیتے. آسمان کو دیکھ کی میں کھڑے تھیا انہیں تلے نہ کوئی ٹیکی ہے نہ کوئی منی ہے نہ کوئی دیوار ہے اللہ دے حکم دے نال وہ کھڑے تھیا. تے اللہ صحیح نے زمین نہیں بنائی تے اللہ صحیح نے آسمان نہیں بنائی. ہوں جیڑا آسمان دے وچ اللہ اے پیا اندر کو تسا بے خوف تھی کہ نہیں رہ سکتے. اللہ سیاں ہی زمین دے وچ ہی وہ جڑا اتنا چکر ہے فیضا ہے یا تو وہ جھوٹے کھاندی کڑی ہوئے یا صرف یا دھسا دے ایک ہی باری زمین گزری تھوڑا نہ ٹوٹا ان تے ان چکر ہے تو تواڈے سارے وسطیں جڑے ان پہ تواڈی آبادیاں وہ سارے اون دے وچ جڑا ہے گلو ملو تھی ونجن پتہ ہی نہ لگی. اللہ یہ کرنا چاہے کر نہیں سکتا. آمن تم من فی السماء جڑا اللہ آسمان اللہ ہے ویسے ہر جا دے اتے لیکن بندے دی یہ فطرت ہے کہ جڑے ویلے وہ غیر مرئی ہستی نہ نظر آمن والی ہستی ال توجہ دیں دے تو وہ زمین والی اشارہ نہیں کریں دا وہ آسمان والی اشارہ کریں دے. تے آسمان وہ ایویں جڑا ہے نا تواڈے واسطے بارش وسیندا کھڑے اور ہوں دی بارش دے نال بل زمین دے وچ جڑا ہے شادابی تھی ویندی ہے یا تو زمین بنجر پئی ہوندی ہے تئی یا بارش تھیندی ہے زمین کو رنگ لگ ویندے ہر پاسے جڑا ہے نا وہ سبزے دی چادر پئی ہوندی. تے ایک کام اللہ کریندا نہیں پیا تو آپ کو اللہ دے ہاں حاضر تھمنے مطلب یہ کوئی نہیں کہ اللہ سے کوئی آسمان دے وچ راندا پے نا بندے دی فطرت ہے کہ جڑے ویلے کو اللہ یاد آوے اون ویلے آسمان وال رخ کریں دے. اصل دعا منگنے ہیں آسمان وال ہاتھ چینے ہیں ایویں انسان کوئی شے اندر کو آ ونجے جڑی غیر متوقع ہوئے تے او بندہ پوچھے کتوں آئی انہیں بھائی اتو آ گئی اتو آئی اللہ نے بھیج دیے. تے اے کہ تسا اللہ تے ایمان رکھو رسول اللہ تے ایمان رکھو اور اللہ کو رازق خالق مالک منو. وہ خالق کی ہے وہ مالک کی ہے وہ رازق کی ہے وہ ملک کی ہے تے مالک الملک بھی ہے. یہ سارا جہان ان دا ملک ہے سارا جہان ان دی ریاست ہے وہی ریاست دا مطلق العنان بادشاہ ہے. صرف ایمان گھنا من لی گال ہے پئی بندے اگر اللہ تے ایمان گھنا من تے رسول اللہ تے ایمان گھنا من بس بیڑا انہوں دا پار ہے. ایک باری ایک بندہ آیا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ تھی حدیث ابو داؤد کتاب ہے کہ ایک بندہ آیا تو ایک کالی کلوٹی تے گونگی جڑا ہے نال لونڈی کی تھی کھڑا ہوئے آگے سے میرے کو ایک یہ جرم تھی کہ جن دے اتنے غلام آزاد کرن وہ واجب ہے پیا اسی کو ہی تے میرے کو یہ لونڈی ہے تے اے ہوں میرے کو نہیں پتا ہے مومن ہے تھی تک گونگی دس سکتی نہیں تے کالی کلوٹی ہے تے ایکو جڑا ہے نا کوئی قبول ہی کرے سی کوئی نہ کرے سی تو میں ایکو بحیثیت مومن دے آزاد کر دے میرا کفارہ پورا تھی وے سی. تو حضور صلی اللہ علیہ وسلم نے ہندو کو پوچھا اللہ کتھا ہے تو انہیں اشارہ آسمان وال کیتا. اللہ آسمان تے انسان دی طبیعت فطرت دے وچ جڑے اللہ والے پاسے رجوع کریں دے اتنے والے پاسے جڑا ہے نا اندی انگل ہوندی اشارہ رجوع اللہ والے پاسے اتنے والے پاسے ہوندے. اتنے من فی السماء جڑا اللہ دا آسماناں دے وچ پیا میں ساری زندگی دے وچ اللہ سے تا جتا تساں جڑا ہے نا وہ پکارو تو اتنا ہی جواب دے سی. تے اجیب دعوت الداعی اذا دعان بیٹا تو زمین تے دعا کرے نے اللہ سے تیری دعا قبول کریں دے. اساں دعا میں بھی یہ آدھے کہ آسمان دے اتنے وینے
سمجھے گا زمانہ تیری آنکھوں کے اشارے، دیکھیں گے تجھے دور سے گردوں کے ستارے، ناپید تیرے بحر تخیل کے کنارے، پہنچیں گے فلک تک تیری آہوں کے شرارے۔ وہ آواں جڑے تیرے دل چوں نکل دن دعاواں بن گئی میں چھوٹو چھوٹ اتنے وینن عرش الہی دے اتنے دعا قبول تھی دیے نہیں۔ تو وہ لونڈی جڑی ہے اندر کو حضور پوچھن پہ بی بی اللہ کتھا ہے، تو انہیں آسمان بلکہ اشارہ کیتا آسمان تے، کیوں بندے دی نیچر ہے جڑے ویلے اللہ وال رجوع کریں دے اتنے وال رجوع کریں دے۔ تے وال حضور پاک نے پوچھا میں کون ہاں، میں اپنے والی اشارہ پوچھا میں کون ہاں، تے انہیں پہلے حضور والی اشارہ کیتا تو ہے محمد صلی اللہ علیہ وسلم، وال آسمان والی اشارہ کیتا کہ تو آسمان والے اللہ دی طرفوں بھیجا ہوا رسول ہے۔ تے جڑے ویلے اون بی بی نے اے آکھیا لونڈی نے کنیز نے تے اللہ نے آکھو اے تا مومن ہے، جڑا اللہ کو منے رسول اللہ کو منے کلمہ سارا کھڑا تا ہی نہ دعا گالی تے لا الہ الا اللہ محمد الرسول اللہ، تے اے تا مومن ہے۔ بھئی تو جڑا ہے نا مومن آزاد کرنا چاہنے کہیں جڑا ہے کوئی خطا تھی گئی ہے تو ہی کو آزاد کر دے اتھی رہتی۔ تا اللہ آسمانہ وال جڑا اشارہ کرنے اے ساری اپنی انسانی کمزوری دی بنا تے، اے نہیں کہ اللہ آسمان دے گھر بنائی بیٹھے تے اوتا ہی راندہ پہ تھی تا زمین دا او پتہ ہی کوئی نہیں نا، اللہ سیاں دا ہر جاتے اللہ سیاں نے ایویں ایک عورت آئی حضور دے زمانے دے وچ تے انہیں حضور کو شکایت پہ کرے گال پہ سنے تے وہ بیا بندہ جڑا ہے وہ ڈسٹرب پہ کرے، انہیں آکھیا ان دی شکایت تا ایو نہیں ہے پئی اللہ سیاں آسمانہ دے سن کے جواب بیٹا دیں دے، ہمیں کوئی اللہ آسمان دے اتنے بیٹے دیا، لیکن اون عورت دی دعا ایو نہیں آئی، ان دی شکایت ایو نہیں، ان دی تکلیف ایو نہیں آئی۔ تے ایک باری حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے دربار دے وچ بوا عورت آئی نا، تے حضرت عمر غور نال ان دی گال سنن لگے، بیا بندہ آکھی یار ایک عورت تھی تو سائری توجہ ان دے اتنے دیندے پہ وے کامن جی عورت ہے۔ تے حضرت عمر رضی اللہ تعالیٰ نے آکھیا اے خولہ بنت ثعلبہ ہے وہ عورت ہے ان دی سات آسمانہ تے سنی گئی ہے، میں جی میں نہ سنا۔ تا جڑا کچھ آسمان دے اے جڑے لفظ نے غور طلب ہیں، من فی السماء ہے آسمان دے وچ اللہ ہے، اے انسانی تصور دے وچ انسانی فطرت دے وچ انہیں کوئی شبہ دی گنجائش کوئی نہیں۔ قرآن مجید نے کنا مقامات دے اتے اللہ کو آسمانہ دے وچ مقیم قرار دیتے، حالانکہ اللہ تا کتا ہی مقیم کوئی نہیں، وہ تو ہر جات موجود ہے پیا۔ تو گال اتنا بھی آئیے سورہ ملک دے وچ اللہ جی خلق سبع سماوات طباقا، اللہ تعالیٰ نے تو اتنے 7 آسمان طے بتائے ہی میں بڑھا دیتے ہیں۔ تے اللہ سیاں نے جلے زمین دے اتنے اتنی آبادی تے اتنے بندے تے اتنے رزق دے سامان تے اے گالین آسمان دے وچ تک وہ جو سی آسمان دے وچ ہی میں بہوئے تے این واسطے تساں بے شک اللہ کو جتھا مرضی پکارو، فَأَيْنَمَا تَوَلُّوا فَثُمَّ وَجْهُ اللَّهِ، تے اے جتھا ہی سورہ بقرہ دے وچ کھڑے تساں اللہ کو جڑے ویلے اون دے دعا منگسو سن سی تہاڈی سلامتی ہی دے اتنے منحصر ہے کہ تساں اے نہ سمجھو کہ اساں زمین دے اتنے اپنی طاقت نال دن دنانے ودے ہیں اساں ڈاڈے ہیں، نا اے اللہ دی عنایت ہے، اللہ دا فضل ہے، انہیں تہاڈے واسطے اتنا زمین دے اتنے زندگی دا سامان مقرر کیتے، ورنہ وہ ایک ذریعے ایک جھوٹا دے میں زلزلہ آوے تو تہاڈا سب کچھ ختم ہے۔ تو زمین دے اتنے یا وال اللہ آدھا پہ کہ میں ایک یونی ہوا چلاواں تو جتا کو پتھر پتھر پہنتے اوئی چویا منتے تھوڑے اتنے ہی میں پتھران دی باری تھی ونجے 2 منٹ سے پہلے ختم تے پہ ہو تو تے اللہ سیاں دا کوئی اندے وچ اللہ کو کوئی محنت کرنی پوندی، اللہ دا تو حکم ہے آرڈر ہے چل دے، وہ تو جڑی شے دے اتنے جو آرڈر دے وہ شے ہوں دے اتنے جڑا ہے نا آرڈر تو تھوڑے وسطے نے وسطیاں غارت کر کے رکھ سکتے، تھوڑے کو زلزلہ بھیج سکتے، تھوڑی زمین کو ہلا سکتے، ایک چکولے کھوا سکتے، تو تساں جڑا ہے نا پتہ نہیں کیا کریں دے کیا سوچیں دے ودے وے ام امن تم من فی السماء تساں بے خوف تے کرے وے اللہ دی ذات کلو جڑا آسماناں تے اتے ان یرسل علیہ حاسبا او مٹی دے پتھراں دے او ہماواں دے وچ ایویں جڑا ہے نا بارش بھیج دے وے فَسَتَعْلَمُونَ كَيْفَ نَذِيرٌ بل تو کو پتہ لگ ونجے کہ تنبیہ کرن والے رسول کیویں ہونن، اے رسول ہی تو ساکو دسیندا پے قرآن مجید دی صورت وچ، اے اللہ تنبیہ کریندا پے رسول ساکو دسیندا پے
کہ مرو تسا انہاں کافراں دی کار نہ تھی ونجو جڑے پچھلے ہیں انہاں نے پیغمبراں کو جھٹلایا انہاں نے پھٹا چک رکھیا اگلی آیت جیو آندا پہ وَلَقَدْ كَذَّبَ الَّذِينَ مِن قَبْلِهِمْ فَكَيْفَ كَانَ نَكِيرٌ جڑے تورے کولوں پہلے گزرے انہاں کو کیویں اساں جڑا ہے تنبیہ کیتی ہے اے عرب لوگ وینے ہیں نا بیر بننے شام دے ملک وینے ہیں یمن دے ملک وینے ہیں رستے دے وچ جڑے وستے مٹے پے ہونے ہیں کھنڈرات ہونے ہیں اوان گوان دے قوم دسینے ہیں کئی زمانے اتنا بڑی سیالی قوم ہوندی ہے اتنا بڑا تہذیب تمدن دا گہوارہ ہوندا ہے انہاں کول مال ملک ہونے ہیں انہاں مویشی ہونے ہیں انہاں باغات ہونے ہیں اے بڑی ٹھاٹھ دے راندے پے ہونے ہیں لیکن انہاں کول اللہ نے پیغمبر بھیجا انہاں نے پیغمبر دی منن دی بجائے تو پیغمبر دا مذاق اڑاون شروع کر دیتا تے وال اللہ نے ہکو جھوٹا لایا ایک بچہ ہی باقی نہ بچہ کوئی فرد ہی انہوں دا نہ بچہ جڑے اگلے وہ آگے دستا سکے کہ یار اساں اتھا کے راندے بیازے سارے نال اے تھے تا جڑے وستے مٹ گن او کیوں مٹن انہوں نے پیغمبران دی تعلیم کو نہیں منیا انہوں نے پیغمبران دے اخان کو نہیں منیا انہوں نے اللہ دے ڈر کو اپنے دل لے جا نہیں دیتی نتیجتاً اللہ تعالیٰ نے انہوں کو صفحہ ہستی تو مٹا دیتے اے تا گال کھڑی ہے تو میں کو نہ منے سے نا مائی تے کو نہ منے سا تو اللہ کو منے دا نہیں میں تو اللہ کو راز خالق منے دا نہیں میں تو اللہ دے نبی کو منے دا نہیں میں تے اللہ تیرے واسطے انعام و کرام دے پنڈورے گن کے کرا ہوئے دیا یہی کہ نہیں دی سکتے تو اللہ کو من اللہ دی ہر گال کو من اللہ دے پیغمبر دی گال کو من اللہ دے کلام کو من والتے کو اللہ سے اجر ہی دے سی والو تے فضل ہی کرے سی والو تے مہربانی کرے سی اللہ سے یہاں ساگو قرآن مجید سنن سمجھن اور ان دوتے عمل کرن دی توفیق عطا آمین ثم آمین اللہم صلی علی محمد وعلی آل محمد بارک وسلم صلی علیہ اللہم انی اسالک من اجر هذا اليوم اللہ سے یہاں نہیں نکلتا بے ساگو انی دا اجر عطا فرما سارے دہاڑے اچ برکت دے سارے مزدورے اچ برکت دے سارے کاروبار اچ برکت دے ساری تجارت اچ برکت دے سارے کنڈے وٹے اچ برکت دے اللہ پاک آ ساگو جسمانی صحت دے روحانی سروری دے اللہ اکھیں دی روشنی دے دل دا نوری دے وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحابہ وازواجہ وآل بیتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.